مکے پاک دی دھرتی تو چلنے کربلا دا میدان آ گیا مٹی سنگھی میرے امام علی مقام نے فرمایا خیمے لا دیو یہی میری آخری آرام گاہ لوگوں خیمے لگ گئے نے 7 بھی پانی باندھے 8 پانی باندھ 9 پانی باندھ 10 پانی باندھے میرا تیرا بچہ روزہ بھی رکھیا ہوئے تے شام دا ویلا ہوئے 6 سال دا کسے دا بچہ ہوئے شام نو پانی نہ ملے باپ دا دل تڑپ جاندا ہے ماں دیاں اکھاں وچ آنسو آ جاندے نے میرے لال نے روزہ رکھیا ہے شام دا ویلا افطاری دا ویلا پانی نہیں ملیا اہل بیت دار تواڈیاں صبر تو نثار جاواں تواڈیاں خدمتاں تو قربان جاواں 3 دن دے دریائے سید سوئیاں سب دیاں خشک زباناں اس چاہ 3 دن پانی باندھے اہل بیت دار لوگ تے طرح طرح دیاں گلاں کر دینے میرے امام نے تہجد دا ویلا ہویا فرمایا علی اکبر جادرہ میدان کربلا نقشہ بیکھیا جناب علی اکبر گئے نے بیکھیا ایک با پردہ خاتون اپنی چادر نل کربلا دی زمین نو صاف کر دیئے آواز دی اماں کون ہے جواب نہیں آیا میرے امام علی اکبر خیمے عمل واپس آئے نے فرمایا پترا نقشہ ویکھ آیا ہے عرض کی تھی بابا نقشہ تے ویکھ آیا ماں پر عجیب منظر ویکھیا ہے کربلا دی دھرتی تہجد دے ویلے ایک با پردہ خاتون نے اپنی چادر نہ کربلا دی زمین نو صاف کر دیئے میرے امام دیاں آنکھوں میں آنسو آ گئے عرض کی تھی بابا روئے کیوں فرمایا پترا مدینیوں میری ماں فاطمہ آئی ہے جڑی کربلا دی دھرتی نو پہ صاف کر دیئے میرے ہاں پترا لیٹنا ہے میرے ہاں پوتریاں تے دوتریاں لیٹنا ہے شالا پردیسی کوئی نہ تھیوے اے لوگو جس نے کدی ہر پہ قربان ہو لینے کدی وہاں بن قلبی شہید ہو رہنے لوگوں پھر کی اڑائے کدی زینب دیونو محمد قربان ہو رہنے کدی ابا سلمدار دے بازو پہ قلم ہوں لینے کدی جوان علی اکبر دا لاشا اٹھا کے میرے امام خیمے عمل لین کے آ رہنے نکے جن شہزادہ 6 ماہ دا حلق اندر حرمل دا تیر لگے آئے اپنی اولاد نال پیار کرن والے ہو اپنی اولاد دی محبت اپنے سینے اندر رکھ کے بیٹھن والے ہو اے حسین دا پتر 6 ماہ دا حلق اندر تیر لگے آئے خون دا فوارہ بار آ گیا ہے میرے حسین دیاں اکھاں وچ آنسو آ گئے نے مدینے دا ماحول یاد رکھو تہجد دا ویلا ہے میرے امام دی بچپن دی عمر ہے سیدہ فاطمہ دی گود اندر امام حسین روئے نے میرے آقا اپنے کشان نبوت اٹھے نے جا کے فاطمہ دا دروازہ کھڑکھٹایا ہے فرمایا نہیں فاطمہ میرے حسین نو رون نہ دیا کر جدو میرا حسین روندا ہے منو بڑی تکلیف ہوندی ہے منو بڑا دکھ پہنچدا ہے ماں دی گود اندر حسین رون میرے آقا نو تکلیف ہوندی ہے جسرے پتر دا لاشا تڑپدا ہوے گا میرے حسین دی آنکھاں وچ آنسو آئے ہون گے میرے آقا نو کنی تکلیف ہوندی ہوئے گی لوگوں پھر کی ہویا ہے سارے شہید ہو گئے نے میرے امام نے تیاری فرمائی ہے اپنے سر تے نانے دا ماما بنے آئے ذوالفقار حیدری ہاتھ اندر پکڑیے اماں فاطمہ دا پڑکا بنے آئے زینب دے خیمے اندر گئے نے زینب آنسو بہاندیاں نے فرمایا نہیں زینب کیوں رونی ہے عرض کی تھی ویرا جس لے پہنا اجڑ دیا نے ویرا دے دروازے چلی جانیاں نے او پہنا دا دکھ
دیاں تکلیفاں بڑیاں تکلیفاں ہوندیاں نے میرے امام دیاں آنکھاں وچ آنسو آ گئے نے فرمایا نہیں ہمشیرہ صبر کر اللہ صابرہ دے نال ہوندا ہے زینب نو مل کے زین العابدین دے خیمے اندر گئے نے زین العابدین دے تپ دی ریت بیماری دا عالم اٹھن لگا جوان پتھر پر اٹھیا نہیں گیا میرے حسین اپنے جوان پتر دی چھاتی دے لیٹ گئے نے فرمایا پترا آخری بار اپنے باپ نو مل دے تیرا باپ چند گھڑیاں دا مہمان ہے عرض کیتی ابا حضور کوئی غلطی ہو گئی ہوئے معاف فرما دے آجے فرمایا زین العابدین اللہ تبارک و تعالیٰ توڑا نگہبان ہوئے پھر بیوی دے شہربانوں دے خیمے اندر میرے امام آئے نے تے بیوی شہربانوں ہاتھ جوڑ کے عرض کر دیئے حضور تسی جنتی نوجوانہ دے سلطان ہو زندگی دے اندر بیویاں کولوں غلطیاں ہو جاندیاں نے کتائیاں ہو جاندیاں نے خدمت اندر کمی ہو جاندی ہے جے کوئی غلطی ہو گئی ہوئے معاف فرما دے آجے فرمایا نہیں شہربانوں نو شہروان دی پوتری ہیں ایران دی شہزادی ہیں ساری زندگی دی کمائی کربلا دی ترتی تے لٹا کے جا رہی ہیں حسین تیرے تے راضی پہ جاندہ ہے لوگوں اپنے سینے تے ہاتھ رکھ کے گل سنے آجے اپنی اولاداں نال پیار کرن والے ہو جس لے میرے امام خیمیاں تو باہر آئے نے سیدنا سکینہ نے پلو پکڑ لے عرض کا دیا نے بابا ایک مسئلہ پوچھنا ہے فرمایا نے سکینہ کی عرض کی تھی لوگ یتیم کنو کہندے نے فرمایا نے سکینہ جس دے باپ دا سایہ اٹھ جائے لوگ انہوں یتیم کہندے نے عرض کی تھی بابا پھر یتیمہ دی گل بھی منی لی فرمایا نہیں سکینہ کی گل ہے عرض کی تھی بابا اس تپ دی زمین تے لیٹ جاؤ آخری بار تھی اپنے باپ دے سینے تے آرام کرنا چاندی ہے میرے امام تپ دی زمین تے لیٹ گئے نے سیدنا سکینہ چھاتی تے لیٹ کے فرماندیاں نے زلفانو چمدیاں نے فرماندیاں نے او خیمیاں والے ہو میں او زلفاں پہ چمنی ہوں جیڑیاں میرا نانا چمدہ رہا ہے میں آخری بار او جسم پہ سنگنیاں جیڑا میرا نانا مصطفیٰ سنگدہ رہا ہے میرے امام نے صبر دی تلقین کی تھی یہ سواری تے سواروں لگے نے ایک خیال نے رلا دیتا خیال کیا آیا ہے جدو میرا آج نبی نو ہویا جبریل براق تھمایا جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہ رہ گیا باغا پکڑن والا جدوار حسین دایا آیا اے سن کے بی بی زینب منہ تے برکا پایا تھم رکاب گھوڑے دی آنکھیں لیوے چڑمڑی دیا جایا میرے امام سواری تے سوار ہوئے نے سواری نو ایڑی مار دینے سواری نہیں چل دی نہیں سوار یہ کیوں نہیں چل دی سواری اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیئے ابراہیم دی چھری نو زبان دین والے ربا حسین دی سواری نو زبان دے دے قوت گویائی ملیے بولن دی طاقت ملیے سواری عرض کر دیئے حسین ابن علی میں کون انیاں توڑا حکم ٹالن والی ذرا خیمیاں وال مڑ کے ویکھو حسین ابن علی نے خیمیاں وال مڑ کے ویکھیا تے 6 سال دی سکینہ فرما رہی ہے نہیں سواریے نہ جائیں سکینہ یتیم ہو جائے گی میرے امام نے صبر دا دلاسا دیتا ہے پھر سواری تے سوار ہوئے نے ایک شاہ سوار آیا وہ کون ہے تو کتھوں آئے ہیں
کہن لگا امام میں سگرا دا قاصد آیا مدینیوں، سگرا ویر علی اکبر نو اڈیک رہی ہے۔ فرمایا جا کے میری سگرا نو کہہ دے جس ویر نو اڈیک رہی ہیں اور نانے دے دین دی خاطر قربان ہو گئی، اور تیرا باپ بھی چند کھڑیاں دا مہمان ہے۔ لوگوں میدان کار ساز وال گئے نے جدیاں رگاں دے اندر شیر خدا دا خون ہوئے، جنہیں فاطمہ دا دودھ پیتا ہوئے، جدے باپ دی شان ہوئے، سامنے مرحب آوے، او آکھے میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے، تے مولا علی فرما دینے او ذلیلہ تینوں نہیں پتا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ میدان کار ساز وال گئے، کئیاں کوفیاں نو واسطے جہنم کرن تو بعد زمین تے تشریف لے آئے، شمر چھاتی تے وے، فرمایا او ذلیل کی ٹائم ہویا ہے؟ انہیں آکھے جمعے دی اذان دا ویلا ہے۔ فرمایا ہٹ میرے سینے تو میں نانے دی دتی اذان دی لاج رکھ لیں دے۔ میرے امام سجدے اندر گئے نے، بولو کتھے؟ حالت سجدہ دے اندر۔ امام دا غلام ہو یہ جڑا حالت سجدہ دے اندر جاندا ہے، رکوع کردا ہے، نماز پڑھدا ہے، اللہ دی عبادت کردا ہے، ظلم دا خنجر چلیا ہے، میرے امام دی شہادت ہو گئی ہے۔ ایویں تے نہ خواجہ ہند الولی نے آکھیا شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، دین ہست حسین، دینے جنوں آندا وہ بولیا جے دینے، یہ بڑی ضرورت ہے اس گلی اس گل کہن دی، دینے پناہ ہست حسین، سرداد نداد، دست در دست یزید، سر تے دے چھڑے ہے، ہاتھ نہیں ہتھاں وچ دتا، سرداد نداد، دست در دست یزید، حقا کے بنائے لا الہ